نہیں کردا، جس ویلے وی آکھیوے اس ویلے۔ پہلے ایندی مشین خراب ہو گئی ہے، نہیں تے پہلے وی کر دیوے ہا۔ تے سلطان بھائی ٹینکی لے کے پہنچ آئے نیں۔ پانی ایتھوں پانا؟ ایتھوں پا دینے آں۔ اچھا، ایویں رکھنی مگر کہ لاہ؟ ہاں۔ تے ہوا پئی۔ سارا اڈ نہیں گیا۔ ایسے پاسے مار۔ ٹینکی نال نا سپرے ایں ہوندا ہوندا نا، کہ سارا کانڈا جیہڑا نا دھوپدا ہوندا، دھوپ کے سپرے ہوندا ہوندا ہے۔ ایندا ایہہ بڑا فائدہ ہے پریشر والی۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ کرنے آں اج دا ولاگ شروع۔ ایتھے کھیتاں چ میں پہنچ آیا ہاں، تیل تے ٹینکی سپرے والی لے کے۔ ایہہ مکئی جیہڑی دے وچوں اسی گاہ کردے پئے آں بڑی مشکل نال۔ اینوں دوبارہ پانی لا کے تے دوبارہ پٹھے ہو جانے نیں۔ تے ایہہ جیہڑی ساڈی فصل نہیں جمی، مکئی نہیں جمی، ایندے وچ ہولی نال چوپے لائے نیں دوبارہ۔ کچھ پودے ہوئے کھڑے نیں۔ سیانے کہندے بھئی قطرے قطرے نال دریا، تے تیلے تیلے نال، مٹھ مٹھ نال عین کیارا جیہڑا نا پچھوں صاف کر لیا۔ پٹھے جیہڑے نا ایہہ ہن مچ جاسن تے ڈنگ وی ٹپ گئے ڈھوراں دے۔ گاہ کردا پیاں وچوں فصل دے، مکئی تے جوار گڈی ہوئی کھالیاں تے۔ تے ٹینکی ہتھی والی ہے، ایندے نال پریشر صحیح نہیں بندا۔ کیوں جے بیٹری والی ہووے یا پیٹر والی، جنریٹر والی، تاں اوہدے نال پریشر زیادہ ہووے تاں فصل نوں سپرے چنگی طرح ہو جاندا ہے۔ تے سلطان بھائی نوں آکھیا ہے ٹینکی چا لیا، جا رہیا ہے اپنے گھر، ایتھوں اس ٹینکی لے کے آنے سپرے والی۔ تے نال میں آکھیا بھئی سپرے وی کرا لئیے۔ پچھلی مکئی نوں، اوہنوں کیڑا پیا کھڑا ہے۔ ایہہ دانے دار سپرے ہے، کیڑے دے وی ایہہ بچت بنسی تے جلدی توں جلدی تاں اٹھا وی کر جاسی اس سپرے کرن نال تے پانی لاون نال۔ تے اسی اسے طرح تہانوں اپنے لہندے پنجاب دی تے ثقافت دکھاندے رہواں گے تے ساڈے نال تسی جڑے رہنا۔ مختلف جگہاں تے مختلف تھاواں تے ایویں تہانوں اسی سیر کرواندے رہواں گے۔ ایہہ سپرے، دانے دار سپرے، ایہہ تہانوں اسی دکھاویے۔ سکا سپرے ہے، ایہہ سیویاں جیہیاں اڈیاں جاندیاں ہوا نال۔ ایندے وچ تھوڑا جیہا اسی پانی ملائیساں تے پانی ملا کے اینوں حل کر کے تے ٹینکی دے وچ پاساں۔ تے ٹینکی سلطان بھائی چاون گیا ہے۔ ایہہ دانے دار سپرے کیڑے دی وی بچت تے طاقت وی دیسی۔ تے ایندے وچ تھوڑا جیہا میں پانی پا لواں۔ پانی پا لیا تے اینوں میں حل کر لواں، تھوڑا جیہا اینوں میں کھور لواں۔ ہن تھوڑی جیہی حل ہو جاسی۔ سلطان بھائی ٹینکی لے کے جنریٹر والی آ رہیا ہے تے 2-3 منٹ چ سپرے کر دیسی۔ سپرے بڑے پریشر نال ہونا ہے، تاں کر کے سلطان بھائی نوں آکھیا بھئی سانوں سپرے کر دے۔ میرا گواڈھی ہے تے چنگا بندہ ہے، نہ نہیں کردا، جس ویلے وی آکھیوے اس ویلے۔ پہلے ایندی مشین خراب ہو گئی ہے، نہیں تے پہلے وی کر دیوے ہا۔ تے سلطان بھائی ٹینکی لے کے پہنچ آئے نیں۔ پانی ایتھوں پانا؟ ایتھوں پا دینے آں۔ اچھا، ایویں رکھنی مگر کہ لاہ کے؟ نہ، ایتھوں لاہ لو۔ ایہہ ساڈی بنانی۔ ہاں، پانی۔ حالی پانی پا۔ ہاں، تاں میں آکھیا پہلے مینوں گرم گرم کر لین دے تے۔ ہاں جی۔ آ جانے۔ کوئی نقصان نہیں، اس توں بعد نکل جائے۔ اور پریشر نال۔ ہاں۔ پانی پائیں تھوڑا جیہا۔ پانی رک جائے۔ ایہہ وی پے گیا۔ تے پانی وی سلطان بھائی پائی کھڑا جالی نال پون کے، تاکہ پائپ دے وچ نا کچرا نہ آوے۔ بھری گئی، بھری گئی۔ اجے رہندی ہے۔ رکھی، رکھی، رکھی یار، بس کر۔ کجھ مینوں کھنڈ لین دی جالی۔ یار، ادھر نا کچرا جاندا سی۔ ہاں؟ ایہہ تھلے نہیں جاندا۔ کی پتہ، میں تے جدوں ادھر نہیں چلا گیا۔ ہن ہوا آئی نہیں۔ کی کرنی، توں سائیڈ دیکھ، بس کی کرنی۔ جیہڑے کوٹھے تے میری کار۔ ہاں، توڑ تکر جانے تے کوٹھے دی تکر۔ میں تے چلنا نا۔ میں اگوں وی چلنا، وی کساں دی کرانا ہے، ادھا کرانا ہے، ادھے نوں بعد وی کرنا، کیونکہ ساڈے پٹھے کھڑے نے، گاہ کھڑا۔ تے ہن ایہہ لمے روک کر۔ ہاں۔ تے ہوا تاں ایہہ دی۔ یار، توں چل تے سہی۔ سارا اڈ نہیں گیا۔ ایسے پاسے بن۔ ٹینکی دا جیہڑا نا بڑا پریشر ہوندا ہے جنریٹر والے دا، اس وجہ جیہڑا نا ایندے نال سپرے کروانے آں۔ پودے نوں جیہڑا نا ہلا کے رکھ دیندا۔ تسی دیکھ رہے نے اتے جیہڑا نا بنیا کھلوتا ہے سدھا جیہا سپرے دا۔ سپرے کراون نال ایندا جیہڑا نا مزہ آندا، کیونکہ جیہڑا نا پتے نوں ہلا کے رکھ دیندا ہے، اس وجہ توں۔ اس ٹینکی نال نا سپرے ایہہ ہوندا ہوندا نا کہ سارا ٹانڈا جیہڑا نا دھوپدا ہوندا، دھوپ کے سپرے ہوندا ہوندا ہے۔ ایندا ایہہ بڑا فائدہ ہے پریشر والی مشین دا۔ بھائی دا ہک پھیرا ہور بنسی واپسی تے سپرے کرن دا۔ مشین جیہڑا ہے نا، بڑی پریشر نال لئی جاندے نے۔ مک گیا؟ چاہے پاسا تے رہ گیا۔ کیوں رہ گیا؟ ہور؟ لائے بھائی۔ آ ٹانڈے سکے رہ گئے۔ آ چونڈ والیا ویکھ لا۔ اچھا۔ ایہہ مطلب سڑ جاسی سامان۔ ہاں فیضان؟ دے پیسے لائے نے؟ لو جی، نقد انعام، کوئی کارا نہیں۔ تے نال مہربانی تیری۔ شکریہ جناب، ساڈے ٹائم دی بچت بنائی ہے۔ تے مزدوری جیہڑی ہے نا، پسینہ سکن توں پہلے مزدور نوں دینی چاہیدی۔ ایہہ ہن اوہنوں پتہ مظہر نوں، اپنے تاں ہن نہیں۔ ہاں، مہربانی سلطان بھائی۔ سلطان بھائی بہت اچھا بندہ ہے تے انہاں ساڈا بڑی ہیلپ کیتی ہے۔ تھوڑے جیہے ٹائم دے وچ جنریٹر والی مشین نال سپرے کر کے تے ایہہ ساڈا ٹائم بچایا انہیں۔ اللہ ذات پاک ہن اینوں رنگ لیسی تے فصل ہو جاسی۔ اینوں پانی لانے آں تھوڑی دیر نوں، تے ایہہ جیہڑے چوپے لائے ہن مکئی دے، اوہنوں وی پانی لانے آں۔ ہوا بھر لو تے پمپ وی دے دیو، ورگا ہم لائی جا۔ ہاں، پمپ ضروری ہے۔ آ جا، آ جا، آ جا۔ ہاں، ایہہ گل ٹھیک ہے تیری۔ تے کل میلے تے گیا؟ دسیا ہی نہیں یار، اوہ میلہ ویکھنا۔ ہاں، اوہ اتھے بکھے مینوں پچھے نہ لیا۔ موٹر سائیکل جیہڑا اگلا پیا جیہڑا نا، ایہہ چور پنچر ہے۔ چور پنچر لبھدا وی نہیں۔ پتہ نہیں ٹوٹی لیک ہے میرے خیال وچ۔ ہوراں دی ہوا کاڑھ لا۔ مڑ بھر لئی۔ کنے فائدے نے سانوں اس بندے دے، اس گواڈی دے۔ ایہنے پمپ وی رکھیا ہویا ہے۔ موٹر سائیکل ساڈے دی ہوا جیہڑی نا گھٹ جاندی، تے پمپ پریشر والا رکھیا سو، فیضان ہولو ہولو دباندا پیا ہے تے ہوا جیہڑی نا موٹر سائیکل بھریندی پئی، ہوا بالکل تھوڑی ہو گئی ہے۔ اتھے مسیں مسیں اسی اپڑے آں آپدے کھیتاں دے وچ۔ تے سلطان بھائی دے سانوں بڑے سکھ نے، بڑے فائدے نے۔ اللہ ذات پاک ایہدی زندگی کرے۔ بس گھنی نہ بھریا بھئی پٹاکا ہی نہ مار جاوے۔ پنچر جو کہ ہے نہیں، اوہنوں ٹیوب پوانی پوے۔ ہیں؟ لے وی سلطان پیا آہندا پنچر ایویں لوا لئیں۔ سلطان، پنچر لبھدا نہیں پیا یار۔ کہ ویہلے ٹائم مڑ اینوں آپاں وکھساں بھئی پنچر، چور پنچر لبھساں ایندا بھئی کتھے ہے۔ ہاں؟ دیکھ لیساں لے۔ ہاں، اج مڑ میلے جانا ای؟ نہیں، اج میلہ کدھر ہے؟ ختم ہو گیا۔ ختم ہو گیا؟ ہاں۔ بس دو دن آ۔ نہیں، پہلے دو دن ہوئے۔ آ جاندے نا۔ اچھا، دوئے والا ہے جیہڑا او رائیاں ٹھٹھے والا، کھجیاں والا۔ ہاں، کھجیاں والا ہے۔ کھجیاں والے دا پہلا بازار ہے۔ کوشش کرساں جے ٹائم مل گیا تاں اس میلے تے جاون دی۔ میں پچھلی دفعہ اتھے ریس ہی بھجائی ہے موٹر سائیکل دی۔ توں ہے؟ چکڑ اچ؟ چکڑ اچ۔ مڑ؟ مڑ کی آیا سی تقریباً چوتھے پنجویں نمبر تے۔ اچھا۔ ہاں، انعام کوئی نہیں آیا، چوتھے پنجویں نمبر تے۔ ہاں، چوتھے تے، فاسٹ، سیکنڈ تے تھرڈ۔ ہاں، فاسٹ تے، ہاں جی۔ ہاں، تے او چکڑ دے وچ کنا سفر کنا کرنا؟ تقریباً ہاں، 1 قلعہ ہے گیا۔ اچھا۔ قلعے دا سفر۔ اج پروانہ سے ہویا اپنی۔ تے او نقصان نہیں ہوندا کوئی آپ دا موٹر سائیکل دا؟ کوئی نہیں نقصان۔ پیر لا کے کیویں؟ پیر لا کے۔ پیر لا کے؟ زور لگدا ہے۔ اچھا، تاں وی زور۔ زور بہت لگدا ہے۔ ہاں۔ جداں رفڈ ہوندا ہے دھائیاں دا۔ ایہہ گل ٹھیک ہے۔ اس طرح۔ تے ہن اس سال وی ہوسی؟ شاید ہن دیکھیے ہوندی ہے۔ حصہ لینا کہ نہیں؟ دیکھ لیساں، پچھلی دفعہ۔ ہاں، نہ، پچھلے دفعہ ہی چوتھے نمبر تے آیا تے نہیں دل کردا پیا اے سال انعام جتن کان، کیوں جو بندہ مڑو شرمسار ہو جاندا ہے اگر انعام نہ ڈیوے۔ پچھلی دفعہ ہی بڑے تنگ ہویا سی، بڑا زور لگدا موٹر سائیکل۔ ہاں، بڑا زور لگدا واقعی۔ تے مونجی تھوڑے دن ہوئے نے لگی نوں تے ماشاءاللہ بوٹا ماری کھڑی۔ مونجی دا مالک جیہڑا ہے نا، میرا بھتیجا آ رہیا ہے، تے اینوں پچھنے آں بھئی سواک دا سپرے کروا لا یار، ساری کھاد تیری ساری تے سواک چھکی جاندا، تے اینوں سپرے نہیں کروانا؟ سپرے اوہنوں لیا دیسیں تاں کرسی کہ؟ ہیں؟ کول پیا میرے کول تاں کر دا۔ کی آہندا اوہ کر دے؟ پیا نا پرویز دا پیا۔ او پرویز ایتھے کل آہندا بکھے نوں وی سپرے کرے، پتہ نہیں کیہڑا آہندا۔ او تاں 2 کلے کرنے ہی، 100 کلے کرنے۔ ہن کل یار میلے تے چلے گیا سی، تاں پر نہیں کیتا۔ چلو، اس توں اگے اسی پیٹر چلیا کھڑا ہے بھائی دا، تے اسی پانی وی لانا ہے فصل نوں، تے اگلا حصہ وی تہاڈے نال شیئر کرنے آں۔ تے اسے طرح اسی لہندے پنجاب دی ثقافت تہانوں دکھاندے رہواں گے۔ تے ساڈے نال تسی جڑے رہنا۔ جیہڑیاں ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ اسی لہندے پنجاب دی ثقافت دکھاندے رہواں گے تاکہ تہاڈے لئی ہر ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ سبسکرائب کراں گے۔ ہوا نوں قابو کر کے رکھنا چاہیدا ہے، پانی نہ لوڑے۔ اچھا، پانی نہیں لانا، ہلے جتی بات نہیں کرنا۔ ساریاں جیہڑیاں نے بجلیاں جانیاں۔ ٹوک بڑا لاہو چلیا کھڑا ہے تے پانی جیہڑا ہے اتنا کھالیاں چ آ وی گیا ہے تھوڑے جیہے ٹائم وچ۔ اللہ کرسی ایہہ جدوں بھج گئی ساری، مکئی دا بی جیہڑا لایا جم جاسی۔ پہلے وی بارش ہو گئی ہے تے پانی بور دا لا نہ سکے تے تاں کر کے جمی نہیں، کچھ ککڑی چگ گئی تے کچھ بارش کرنڈ کر گئی۔ ابو۔ جتھے بی لگا ہویا، اتھاں دی پانی the water جیہڑا چڑھ گیا۔ تے ہن اینوں جا چکنے آں، مگروں کھالی نوں لینے آں۔ ایہہ سارے نکالنا، مڑ مریض آ، تھوڑے پٹھے بند ہو جاندے۔ چل آپاں آگاں چل پئیے، پانی تے ہوئی کھڑی۔ ہن آپاں پانی واسطے۔ انج لگدا پیا جیویں سیلاب آ گیا۔ دریا راوی جیویں نا سیلاب آ گیا۔ بڑا تیزی نال پانی آیا۔ کھالیاں بالکل ساریاں دے وچ پانی جیہڑا نا پھر گیا ہے۔ جتن تائیں مکئی لائی ہوئی، اتن تائیں پانی آ گیا تے اتاں واتر جیہڑا نا چڑھ جاسی۔ تے باقی دا پانی جیہڑا ہے نا، اس مکئی دے کیارے نوں لا دتا ہے۔ ایہنوں لایا ہے کھالی آلے پاسوں۔ ایہدے وی نگال ماشاءاللہ پہنچیا آ۔ اودوں نگال ٹک تے آیا ہی، ہاں، پہلے واہندا رہیا کھالی، تے ایہہ تاں کر کے سنی کھالی ہے۔ تے ہنے ہو جاسی، صرف 15-20 منٹاں دے وچ وچ ایہہ 2 کنالاں دا کیارا جیہڑا نا، ایہہ فل ہو جانا ہے۔ تے ایہہ پانی لگن نال اوہنے جلدی جلدی قد کر جاسی۔ سپرے وی ہو گئے نیں طاقت آلا، تے تھلوں پانی وی جیہڑا ہے نا آ رہیا ایہنوں پہلا پانی۔ پہلے بارشاں ہوندیاں رہیاں، تاں کر کے پانی لا نہیں سکے ہاں۔ تے فیضان، موٹر سائیکل نوں پچھاں موڑ، اے بی we چا تے ٹینکی وی چا، تے آپاں 15 منٹاں چ بس گئے گھر نوں۔